کسے پنڈ دے وچ نا شادی دی تقریب سی تے ویاہ دے وچ استاد تے شاگرد دوویں اتفاقاً اکٹھے ہو گئے۔ شاگرد اپنے استاد محترم نوں پچھدا، آہندا، "سر جی، پہچانیا جے میں کون آں؟" تے ماسٹر ہوری آکھن لگے، "نہیں پتر، میں نہیں پچھانیا کہ توں کون۔" اوہ آکھن لگا، "سر جی، فلانی فلانی سن دے وچ ایس کلاس دے وچ میں تہاڈے کول پڑھدا رہیا۔" اوہ آکھن لگے، "نہیں بیٹا، میں نہیں پچھانیا، کیونکہ بچیاں دے چہرے ہور ہوندے نیں، وڈے ہوندے نیں بچے تے اوہناں دی شکلاں بدل جاندیاں نیں، داڑھی مچھ آ جاندی اے، میں نہیں پچھانیا۔" اوہنے آخری حربہ استعمال کیتا، آکھن لگا، "سر جی، میں فلانے پنڈوں فلانے دا پتر آں، میرا ایہہ ناں اے۔" اوہ ماسٹر جی آکھن لگے، "پتر، ہن میں پچھان لیا، مینوں سمجھ آ گئی اے توں کون۔" اوہ سر جی ہوری نا، ماسٹر ہوری اپنے شاگرد نوں پچھن لگے بئی اج کل کی کرنا پتر، تیریاں کی مصروفیات نیں؟ اوہ شاگرد آکھن لگا، "سر جی، میں وی نا ٹیچنگ کرنا، میں ٹیچر آں اک سکول دے وچ، میں وی پڑھانا۔" اوہ ماسٹر جی آکھن لگے، "بڑا اچھا انتخاب کیتا، بڑی خوشی ہوئی اے کہ توں وی ٹیچر ایں، لیکن ایہہ ٹیچر بنن دا شوق کیویں پیدا ہویا؟" اوہ شاگرد اپنے استاد محترم نوں آکھن لگا، "سر جی، مینوں ٹیچر بنن دا شوق تہاڈے ولوں ویکھ کے پیدا ہویا۔" اوہ آکھن لگے، "میرے ولوں ویکھ کے؟" اوہ شاگرد آکھن لگا، "سر جی، میں تہانوں گل سنانا کہ مینوں شوق کیویں پیدا ہویا۔ جدوں اسیں سکول پڑھدے ساں نا، تے اک دن نا ساڈے کلاس دے اک بچے دی گھڑی چوری ہو گئی سی، تے اوہ گھڑی میں چوری کیتی سی۔ ہویا ایسے طرح کہ تساں ساریاں بچیاں نوں ایہہ گل آکھی سی بئی جیہدے کول گھڑی ہے وی نا، اوہ گھڑی کڈھ دیو، تہانوں میں کجھ وی نہیں آکھن لگا۔ گھڑی میرے کول سی، لیکن میں شرم دے مارے نا گھڑی نہیں سی کڈھی، تاکہ ساریاں بچیاں دے وچ میری انسلٹ نہ ہووے، بے عزتی نہ ہووے۔" یار، عزت بڑی پیاری ہوندی نا، بچیاں نوں وی بڑی عزت اپنی پیاری ہوندی اے۔ کئی واری تہانوں وی اس واسطے گل آہنا کہ بچیاں دی بے عزتی نہ کریا کرو، کیونکہ بچیاں دے ذہن دے وچ گل رقم ہو جاندی اے، نقشہ رقم ہو جاندا اے، بچیاں نوں ایڈی چھیتی گل بھلدی نہیں۔ اوہ آکھن لگا کہ سر جی، اوہ گھڑی میرے کول سی تے میں بے عزتی واسطے نا، تاکہ میری انسلٹ نہ ہووے، میں گھڑی نہیں سی کڈھی۔ تے تساں ساریاں بچیاں نوں ایہہ گل آکھی سی بئی کندھ ول نوں منہ کر کے نا، دیوار ول نوں منہ کر کے تے لین بنا کے کھلوئیو سارے۔ تے سر جی، اسیں سارے کھلو گئے ہاں تے تساں ساریاں دی تلاشی لئی سی تے گھڑی میری جیب چوں نکلی سی تے تساں اوہ گھڑی کڈھ کے نا تے اس بچے نوں واپس کر چھڑی سی۔ لیکن اج تک اوہ سکول دے وچ وی تے اج تک تساں کدی مینوں محسوس نہیں کرایا تے میری انسلٹ نہیں سی کیتی، بے عزتی نہیں سی کیتی بئی توں چور ایں۔ تے سر جی، تساں ایہہ کم کیتا سی نا، تے میرے دل دے وچ شوق پیدا ہو گیا سی کہ میں وی ٹیچر بناں گا، میں وی استاد بناں گا۔ اوہ جیہڑے ماسٹر ہوری ہن نا، اوہناں ساری گل سن کے نا تے مٹھا جیہا مسکرا کے آکھن لگے، "پتر، مینوں وی اج ای پتہ لگیا کہ اوہ گھڑی تیری جیب چوں نکلی سی۔ کیونکہ میں تلاشی لین لگیاں، میں اپنیاں اکھاں بند کر لئیاں سن تاکہ مینوں ایہہ وی نہ پتہ لگے کہ گھڑی کیہدی جیب چوں نکلی اے، اور میں اس بچے نوں حقارت دی نگاہ نال ویکھاں اور چور سمجھاں اس بچے نوں۔" جیہڑے کامیاب لوک ہوندے نیں نا، اوہ اپنے استاداں دی بڑی ریسپیکٹ کردے نیں، بڑی عزت کردے نیں، اوہ بڑا ادب و احترام کردے نیں۔ تہانوں ساریاں نوں آخر تے ایہہ آکھاں گا کہ اگر راہ جاندیاں وی تہانوں کتے اتفاقاً اچانک اپنے استاد مل جان نا، ٹیچر مل جان، تے گڈی توں اتر کے بڑے ادب نال سلام کریا کرو اوہناں نوں۔ اور آخر تے اک میری ریکویسٹ اے کہ کدی کدی کوئی تحفہ لے کے، کوئی مٹھائی لے کے، کوئی چیز لے کے نا، تے اپنے ٹیچر نوں، اپنے استاد محترم نوں ملن جایا کرو۔